پج ویسن اوڑک ان شاء اللہ، میرے دل اچ آساں جو ہن۔ میرے دشمن سجن نکھیڑن توں، راہنے آخر ثمر کھلو ہن۔ واہ واہ۔ تے عطروک ساڈی رب سن لئی اے، چنگے رب توں ڈھک گئے ڈھو ہن۔ ہک عرشاں تے، ہک فرشاں تے، چن سنیا چڑھنے دو ہن۔ دو۔ کوئی فیصلہ اوہدیاں مرضیاں دے کدی عین خلاف نہ کیتا۔ اوہدا ثمر اے مشن آ زندگی دا، جداں پھر پیا معاف نہ کیتا۔ تے مینوں اس تے نہیں تیری ذات تے شکوہ اے، توں وی دل تاں صاف نہ کیتا۔ توں وی تاڑ کے آئیوں وسدے گھر، توں وی عید انصاف نہ کیتا۔ تے پیا جیویں جیویں موسم نیڑے آندا اے تے جیویں رت پرتیندی پئی اے، یاد آندیاں ثمر ہن گزریاں گھڑیاں تے شودی جند ولسیندی پئی اے۔ ہاں لہندا ویندا اے جیویں جیویں نیڑے اے منزل تھیندی پئی اے۔ اوئے ردھے ہوئے ہن لوگ تیاریاں وچ، کائی عید سنیندی پئی اے۔ ہو ہنج دا ہی رنگ تبدیل گئی، جھل جھل کے ثمر مکانا۔ شروع لا مقسوم دے ماڑے ہاسے، اساں کہیں تے ہی کجھ نہ لانا۔ تے دلا پچھلے پہرے اوکھیاں نہ کر، توں آ بن ونج آپ سیانا۔ بھلا عید ورینے ڈھٹھے ہوئے گھر اچ آ رہندا ای کون پرانا۔ پریشان اے ثمر بے لجیاں دے، ہتھ لج تے پت آ گئی اے۔ اسے دکھ توں میریاں اکھیاں چوں انج لگدا اے رت آ گئی اے۔ ہوئی جدن دی سن ون سندیاں لا، میری دھون تے لت آ گئی اے۔ جیہڑی سجن نکھیڑ کے لے گئی ہائی، اوہا عید ہن وت آ گئی اے۔ اسیں تاں انج لگدا اے جو تیرے لگدے ای کجھ نہ۔ اکا کر لئی نظر اتاں آئی۔ بھاویں سر تے اج کل بخت دے بدلاں کر لئی ہوئی سگھنی چھاں آئی۔ چن ویکھ کے اچیاں ڈھائیں توں ڈھائیں رہیا سندا ثمر جہاں آئی۔ او میری عید ورینے اکھ چوں ہنج، گل ٹھیک تاں نہیں کنیاں آئی۔ میرے ذہن تے حملے اودر دے، 24 گھنٹے دل اے ٹھیس اچ۔ کیہڑے جرم دی بھوگ سزا رہے آں، کیہڑے پتہ نہیں بجھ گئے آں کیس اچ۔ آپے سجناں نال وی مک گئیاں ساجھاں، رہے ثمر نہ بھانگے دیس اچ۔ ہنجوں بمبلاں نال پجھیندیاں رہنا اے، جداں عید دے دینہہ پردیس اچ۔ دلا کملیا اے تاں ورقہ ای ٹھپ چا، پھٹے سجن تے مک گئیاں دیداں۔ میں جو تحفے ثمر خریدن جاواں، دس کیندے کان خریداں۔ اگے ترلیاں نال گھلائے ہن پھٹ، میں مڑ کیوں آپ کریداں۔ ہے جنہاں دے لیکھ اچ وطن تے بہہ کے، اوہے لوگ منیسن عیداں۔ کر چھوڑن سوچاں وطن دیاں، ساڈے بت کمزور تے ہینے۔ جنہاں نال ہئی ساجھ حیاتی دی، او تاں پھٹ گئے سجن لکھینے۔ ہوئے ثمر افسوس توں ہتھ ملنے، ہوئے بھوئیں تے ویٹنے چینے۔ جنج دل اچ ٹھڈیاں ساہواں دی، ڈھک پونی اے عید ورینے۔ جنج دل اچ ٹھڈیاں ساہواں دی، ڈھک پونی اے عید ورینے۔ اور بھائی جان بند عرض خدمت اے کہ مینوں پن کے لتھا ہویا کیتیاں تے، اوئے کیویں پہارا ڈھوک ڈتوئی نہیں۔ لج گھتی آئی تیں لجدار سمجھ کے، کیویں سنگت دی لج رکھی ہوئی نہیں۔ تے چن عید دا سن کے ہسن کجا، مر کملا سمر گیوئی نہیں۔ او میرا ضامن اوکھیاں گھڑیاں دا، اوراں عید دے دن ڈھکیوئی نہیں۔ ڈھڈوں بھل گیا ہے نا سنگت غریباں دی، جے کجھ سک وی ذہن تے رہی آ، توں تاں عید تے لازمی گھر ہٹنا، مخلوق تلیندی پئی آ۔ کیویں پتہ نہیں مر بیمار نہ گئے، جداں خبر نہ ہٹن دی ڈھئی آ، اداں ثمر دے حوصلے خاک ہو گئے، بن عید دی قیامت گئی آ۔ میں تاں کوئی نہ لکھنا، مڑ دل اپنے اس سال چا خط لکھوایا ہے۔ اگے کوئی نہ حال تے رہندا ہی چا، اس کڑمے بھرم ڈھڈایا ہے۔ اور جنہاں خط پڑھ اکھیں تے لاونا ہا، انہاں بس جو جو فرمایا ہے۔ انجے ڈب چھڈی وتیے عید دا دین، اللہ راسیاں وانگ نبھایا ہے۔ کٹ۔